कहता याद रख ला, एक बंदे नूं सीमो जर मिल जाए, सोना मिल जाए, एक बंदे नूं 10 तोले सोना अचानक मिल जाए, पूरी जमीन दा सोना मिल जाए, चांदी मिल जाए, हीरे जवाहरात मिल जाए, सल्तनत मिल जाए, चदराहट मिल जाए, सारी कायनात मिल जाए, और गराबा मसाकीन और गरीब मुसलमानों जेड़ी दौलत अल्लाह ने ईमान दी अता फरमाई है, आखिरी नबी दा उम्मती बनाया है, और सारी कायनात दे खजाने एक तरफ, ईमान दी दौलत एक तरफ, और सारी दुनिया दी जिंदगी एक तरफ, और तकवे दी जिंदगी एक तरफ, सारी दुनिया दे मामलात एक तरफ, नबी पाक दी गुलामी एक तरफ। अल्लाह दी कसमें सारिया चीज़ा नाम ही होण, हालांकि नेमत अल्लाह सारियां नूं अता फरमाए, बरकत नज़ूल फरमाए, हदायत अता फरमाए, इस्तकामत अता फरमाए, गैरत अता फरमाए, अमानत जनाब अता फरमाए, ईमान दियां दौलतां दे देवे ते सब तो वड्डा खजाने वाला। इन्नल हम्दुलिल्लाह इन्नल हम्दुलिल्लाह नहमदुहु व नस्तईनुहु व नस्तगफिरुहु व नऊज़ु बिल्लाहि मिन शुरूरि अनफुसिना व मिन सय्यिआति अमालिना। मन यहदिहिल्लाहु फला मुज़िल्ल लहु वमन युज़लिल्हु फला हादिय लहु व अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह वहदहु ला शरीक लहु व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु फ़इन्न खैरल हदीस किताबुल्लाह व खैरल हदी हदी मुहम्मदिन सल्लल्लाहु अलैहि वसल्लम व शर्रल उमूरि मुहदसातुहा व कुल्लु मुहदसतिन बिदअह व कुल्लु बिदअतिन ज़लाला व कुल्लु ज़लालतिन फिन्नार। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। रब्बि इश्रह ली सदरी व यस्सिर ली अमरी वहलुल उक़दतम मिन लिसानी यफ़क़हू क़ौली। रब्बि ज़िदनी इल्मन
رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما وقال الله تعالى في الكلام الآخر يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون قال النبي صلى الله عليه وسلم الصيام جنة أو كما قال النبي صلى الله عليه وسلم یا الہی تو رحیم ہے تو کریم ہے تیری ذات سب سے عظیم ہے تو کرم اپنا ہمیں عطا کر دے تیرے کرم پہ مولا ہمیں یقین ہے یا الہی ہمیں عامل قرآن کر دے پھر ہر مسلمان کو نئے سرے سے مسلمان کر دے وہ نبی جسے رحمت للعالمین کہتے ہیں الہی اس کی امت کو ذرا تاب فرمان کر دے آمین۔ ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑائی یکتائی شہنشائی اللہ ذوالجلال والاکرام دی ذات واحد لا شک لا یزال واسطے ہے جو ازل تو اکیلا ہے اب تک حی القیوم فعال لما یرید علی کل شیء قدیر واللہ علیم بذات الصدور اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد ہے جدوں کچھ بھی نہیں سی اس اللہ دی ذات ایسی ہن بھی ہے جدوں ہر جاندار بے جان تمام چیزاں ختم ہو جان گیاں پھر بھی باقی رہے گی وہ اللہ دی ذات باقی رہے گی ہر چیز واسطے فنا ہے اس اللہ دی ذات واسطے ہی بقا ہے او دے واسطے ہی عبادات مناجات سجدیاں اور پھبدیاں نے
جو اہل ایمان دیاں بے دیناں دیاں ضرورتاں پوریاں کرنے والا، پیدا کرنے والا، عزت ذلت موت و حیات نفع نقصان دا مالک ہے۔ وہ جدوں چاہے جس ویلے چاہے جو کرنا چاہے انہوں کوئی روک نہیں، انہوں کوئی تھکاوٹ نہیں، انہوں اکتاہٹ نہیں۔ اس اللہ واسطے ہی عبادات ساجدیاں اور پابندیاں نے۔ اللہ دنیا دے اندر اللہ اپنی توحیدی سمجھ دے، قیامت والے دن اللہ پاک سجے ہاتھ اندر اعمال نامہ عطا کرے اور بغیر حساب تو نبی پاک دی شفاعت رفاقت حوض کوثر دے جام نصیب فرمائے۔ درود و سلام امام کائنات سید المرسلین رحمت للعالمین، ساری کائنات دے سردار، ساڑھے ساریاں دے دلاں دی بہار، انبیاء دے اندروں سب تو آخر دے اندر آنے والے، مقام ساریاں نبیاں تو آلہ پانے والے، آمینہ دے لال پیکر حسن و جمال احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے، جو معصوم بھی نے، تاجدار ختم نبوت بھی نے، رحمت للعالمین بھی نے، سید ولد آدم بھی نے، حسب نسب دے لحاظ دے نال اشرف نے، سیرت دے لحاظ دے نال اکمل نے، حسن و جمال دے لحاظ دے نال اجمل نے۔ جس نبی دا بول اللہ دا بول ہے، جس نبی دی نافرمانی اللہ دی نافرمانی ہے، اللہ دنیا دے اندر نبی سونے دی اطاعت عطا کرے، روز محشر آپ دی شفاعت نصیب فرمائے۔ دعا ہے اللہ پاک صحابہ اکرام، تابعین نظام، صلحاء اعظام، محدثین اکرام، ائمہ احادیث تے ساڈے سبنا دے والدین، اساتذہ اکرام، علماء، اتقیاء، جنہوں نے شجر اسلام دی آبیاری واسطے اپنے جگر دا خون دے کے، وقت دے کے، مال دے کے محنتاں کیتیاں، اللہ دی رحمت دے نال اللہ انہاں دیاں محنتاں قبول فرما کے ساڈے سمیت انہاں نوں اللہ اپنے رضا سایہ عطا فرمائے۔ دوستو اور ساتھیو، ماہ شعبان دا اختتام ہو رہے ہے اور ماہ رمضان دی آمد ہے۔ پوری کائنات دے اندر ہر مسلم اس تڑپ دے اندر ہے، اس شوق دے اندر ہے، اس لگن دے اندر ہے۔ او کیڑا ویلا ہوئے گا رمضان دا چاند نظر آ جائے تاکہ اسیں اپنے رب دی رضا اور خوشنودی واسطے سیام و قیام دا اہتمام کر لئیے۔ میرے اللہ اے تو سارا نظام بنایا ہے اور اس کائنات حضرت انسان نو بھیج کے اپنے آخری نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا امتی بنایا ہے، اور الحمدللہ سانو رب نے انسان بنایا ہے، نبی پاک دا امتی بنایا ہے۔ الحمدللہ اللہ نے سانو اپنے گھر دے اندر آن دی توفیق عطا فرمائی ہے۔ بھائیوں اور ساتھیوں، اللہ رب العزت نے اہل ایمان نو خطاب فرمایا ہے۔ اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ اے ایمان والیو، تو آڈے تے روزے فرض کر دیتے گئے نے، جیویں پہلیاں نبیاں دیاں امتاں تے روزے فرض سن۔ اے روزے اس واسطے ہوندے نے لعلکم تتقون، تاکہ تسی متقی بن جاؤ، تقوی اختیار کر لو۔ اور اس کائنات والیاں واسطے اے روزے کس واسطے آئے نے؟ نبی فرماندے نے
قال النبی صلی اللہ علیہ وسلم الصیام جنہ، اے جڑا روزہ ہے نا اے جہنم دے اگے اللہ ڈال بنا دین گے۔ او قیامت والے دن اگر جہنم دی آزادی چاہنا ہے نا اہل ایمان اہل اسلام سامعین و سامعات روزے دی پابندی کرنی ہوئے گی۔ اللہ اکبر کبیرہ، اے اللہ تیرا بڑا احسان ہے، آج اذان ہوئی ہے پھر دوسری اذان جمعے دی ہوئی ہے، اس تو پہلوں اے مرکز عباد الرحمن مسجد دے مدرسے دی حیثیت سی، ہن اس خطبہ جمعہ سماعت کرنے والے ہو، اے مالک دا احسان ہو گیا ہے۔ اے مرکز جامع مسجد جمعے دی وجہ تو اللہ نے بنا چھڑیا ہے۔ اللہ اکبر اللہ اکبر۔ امام کائنات علیہ السلام نے کی فرمایا ہے اذا داخل رمضان فتحت ابواب السماء وغلقت ابواب جہنم وسلسلت الشیاطین۔ جدوں رمضان دا مہینہ ہوندا ہے اللہ اے دے احترام تے عظمت واسطے مالک کائنات فتحت ابواب السماء، اے جنت دے اپنی رحمت دے دروازیاں نو اللہ کھول دیندے نے، وغلقت ابواب جہنم، او 11 مہینے جہنم دے دروازے کھلے رہے نے، انہاں نو جناب بند کر دیتا جاندا ہے نا، وسلسلۃ الشیاطین، اور شیاطین ابلیس دے سارے ٹولے نو قید دے اندر پا دیتا جاندا ہے، زنجیراں دے نال جکڑ دیتا جاندا ہے نا۔ اے مالک دا احسان ہے، اہل ایمان تواڈے واسطے اللہ نے روزے عطا کر دیتے نے۔ اللہ اکبر۔ حدیث سامنے آ رہی ہے، اے جنت رمضان دا آغاز ہوندا ہے، اے او ہواواں جنت دے اندر جناب مہکار دے نال اے چال رہیاں ہوندیاں نے، اے جنت نو مزین تے جناب سجایا جا رہا ہوندا ہے، اے جنت دے اندر سجاوٹاں ہو رہیاں نے، اے جنت دے اندر اہل ایمان حوراں موجود نے، اے حیران ہوندیاں نے نالے خوش ہوندیاں نے، اے اللہ تیری جنت اگے ہی بڑی خوبصورت ہے، اے جنت نو سجایا جا رہا ہے، جنت نو بہار لیاندی جا رہی ہے، مزین کیتا جا رہا ہے۔ وجہ کی ہے؟ اے نہورا نو دسیا جاندا ہے اس زمین دے اندر نبی علیہ السلام دی امت روزیاں دے مہینے دا آغاز ہو گیا ہے، اس تو اے روزے رکھن گے دنیا دے اندر قیام کر لیں گے۔ اے ہوراں سمجھ دیاں نے اے روزے داراں دا عمل کتنا پیار ہے، آندیاں نے میرے اللہ او ویڑا کدوں آئے گا جدوں تیرے زمین دے اندر تیرے پیغمبر دے امتی روزے دار اے ساڑیاں جنتاں دے ساڑے مالک ساڑی بہشت دے اندر آ جان گے، او ساڑے ال ویکھن گے، اسی اونا وال ویکھاں گیاں تے اکھاں روشن تے چمک تے ٹھنڈک نال بھر جان گیاں۔ اے ہوراں جنت دے اندر بہاراں ویکھ کے خوش ہو رہیاں نے، باغ باغ تے راضی ہوندیاں نے پیاں۔ آئیے نظر غور کیجئے، اے رمضان نو اللہ پاک نے عظمتاں عطا کیتیاں نا، اللہ پاک نے فضل تے رحمت عطا کیتی ہے۔ اے کیوں آیا ہے؟ اللہ کہندا ہے قرآن دے اندر شہر رمضان الذی انزل فیہ القرآن، اے بابرکت مہینہ ہے، اس مہینے دی وجہ تو اللہ نے کائنات احسان کیتا ہے، قرآن دا بھی نزول اس مہینے اندر ہی کر دیتا ہے۔ اے جڑا رمضان آیا ہے تاکہ لوگ متقی بن جان، اے قرآن کی آیا ہے الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین۔
اے قرآن آیا اے بھی ہدایت متقین لوگاں واسطے۔ اور کتے جناب نماز پڑھ دے بندہ، ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر والبغی، اے نماز بے حیائی تے برے کماں تو روک دیے۔ جدوں بندہ گناہ تو اپنے دامن بچا لیندا ہے اور نیکوکار بن جاندا ہے، اے متقی آدمی بن جاندا ہے۔ اللہ اکبر۔ کتے عید الاضحیٰ دیے قربانیاں ہوندیاں نے، قرآن کی کہندا ہے لن ینال اللہ لحومہا ولا دماؤہا ولکن ینال التقوی منکم۔ نہ تواڈیاں جانوراں دا خون رب نو پہنچدا ہے، نہ گوشت پہنچدا ہے۔ اے قربانی کرنے والے، اللہ تواڈا تقوی تواڈے اعمال نو دیکھ دینے پہ تقوی ملدا ہے۔ اے رمضان دے نال بھی تقوی حاصل ہوندا ہے۔ نکاح کر دے ہو، اللہ اکبر، نوجوان بیٹا تے بیٹی ہے، انہاں نوجواناں دا جدوں نکاح ہو جاندا ہے، اے بھی تقوی دی وجہ تو، اے بھی تقوی انہاں نوجوانوں۔ اس کائنات دے اندر اللہ پاک نے اے مرکز عباد الرحمن والے ہو، نیکوکار بن جاؤ، ایمان والے بن جاؤ۔ قرآن کی کہندا ہے وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا وَالَّذِينَ يَقُولُونَ رَبَّنَا اصْرِفْ عَنَّا عَذَابَ جَهَنَّمَ إِنَّ عَذَابَهَا كَانَ غَرَامًا۔ اور عباد الرحمن نیکوکار روزے دار ایمان والے نمازی نبی پاک دے امتی، اے جدوں جناب چال دینے دنیا دے اندر ہلکی ہلکی چال چل دینی پہ، آرام دے نال، اے سکون تے اطمینان دے نال چل دینے اہل ایمان۔ اور ایک بندہ ہوندا ہے بخاری دی روایت آکڑ کے چلن دے ہے، اپنے بٹن کھولے نے، چادر زمین تے لٹک رہی ہے۔ اے مرد جیڑے نے نا انہاں نو کیا گیا ہے ہمیشہ اپنیاں چادراں شلواراں اپنے جناب لباس نو پہنن لگے ہیں، اے ٹخنیاں تو اوپر رکھنا ہے۔ اور اسی طرح عورتاں نو کیا گیا ہے اپنے ٹخنیاں نو ڈانپ کے رکھنا ہے نا۔ اللہ اکبر۔ عاجزی نال، اطمینان دے نال، سکون دے نال چلنا ہے۔ اور جدوں جاہلاں نال ملاقات ہو جائے، اے رمضان المبارک دا مہینہ آ رہا ہے نا، اے اہل ایمان والذین یبیتون لربہم سجدا وقیاما۔ اے جناب زمین تے بھی اے رات پیندی ہے، اے بستریاں تو الگ ہو جاندے نے، اے قیام اللیل دے اندر نظر آ رہے نے، کتے تہجد پہ پڑھ دے نے۔ حدیث پاک دے اندر آندا عشاء جماعت نال پڑھنے والا، فجر با جماعت ادا کرنے والا، اے مالک دے فضل دے نال ساری رات عبادت لکھ دیتی جاندی ہے۔ اے رمضان دے اندر قیام اللیل کر رہے ہیں، نماز تراویح پڑھنے والے، اللہ اکبر کبیر، اے غفر لہ ما تقدم من ذنبہ، اللہ پاک پچھلیاں گناہاں نو قیام دی وجہ تو معاف فرما دیندے نے۔ اے عباد الرحمن اللہ دے نیک بندے، راہ دی طریقی ہے، رب دے نال تعلق جوڑ لیندے نے، نال کہندے نے ساڈے پروردگار اے سانو جہنم تو بچا لے۔ حدیث پاک سماعت کر کے ایمان تازہ کر لو۔ ایک بندہ 3 دفعہ کہندا ہے فجر تو بعد، اے مغرب تو بعد، اللہم آجرنی من النار، اے 3 دفعہ کہندا ہے نا۔ اے رمضان آن دے نال جہنم دے دروازے اے بند کر دیتے گئے نے نا، وَغُلِّقَتْ أَبْوَابُ جہنم، اے جہنم اللہ کی دعا کر دی ہے میرے اللہ فلاں تیرا بندہ، فلاں تیری بندی فلاں جگہ تو اللہ میرے کولوں آزادی چاہندا ہے۔ جہنم کہندی اللہ انہوں میرے کولوں آزادیاں عطا کر دے۔
اور جیڑا کہندا اللہم انی اسألک الجنت الفردوس، میرے اللہ 3 دفعہ مغرب 3 دفعہ فجر تو بعد پڑھدا ہے، اے اللہ منو جنت الفردوس دے دیں، جنت سوال کر دی میرے اللہ، فلانو میرا منظر میرا ٹھکانا اچھا لگدا ہے، اے دیتے جنت نو واجب کر دینا، اے جنت دی بھی دعا اللہ قبول کر دینا، جہنم دے عذاب تو بچنے والے واتے جہنم دیاں آزادیاں لکھ دیتیاں جاندیاں نے۔ آئیے نا روزے دار نو نا اے صبح سحری کا دیئے نا، حدیث پاک دے اندر آندہ ہے سحر سحری کریا کرو، اے دے اندر برکتیں نا، جدوں اذان ہو جائے کچھ کھا رہا ہے، ابو داؤد دی روایت برتن ہاتھ چے کھنی چپا رہی دی ادھی روٹی، اذان شروع ہو جائے ابو داؤد اندر روایتی کھانا پینا بند نہیں ہو کرنا، اے اپنی سحری کھاندے ہی رہنا ہے۔ حدیث پاک دے اندر آندا ہے غسل جنابت دی ضرورت پہ گئی ہے اور سحری دے اندر وقت کم ہے، اے اللہ والیاں اے طہارت وضو تو بعد سحری تیار کر لین، روزہ رکھ لین، اے جنابت دی حالت مرد بھی اسے طریقے نال وضو کر کے پاک ہو کے اے سحری کھا لوے، غسل کر کے نماز پڑھ لیں، اس حالت دے اندر سحری کھادی بھی جا سکتی ہے، روزہ بھی رکھیا جا سکتا ہے۔ آپ فرماندے نے سحری کھاؤ اے دے اندر برکت ہے، اے پہلے بھی کتے عیسائی آئے نے، کتے کائنات اندر یہودی آئے نے، پہلیاں بھی امتاں آئیاں، لیکن سحری دیا تحفہ ملے ہے تے نبی پاک دی امت نو اللہ نے عطا کیتا ہے۔ اللہ اکبر اللہ، اے پھر جناب سحری کھا لئیے نا، اے روزہ رکھ کے نماز پہ پڑھ دا ہے، نماز پڑھ کے مسجد دے اندر بیٹھ جاندہ ہے، ذکر کری جاندہ ہے، حتیٰ کہ سورج نکل آندہ ہے، 2 رکعت کم از کم پڑھ لیندہ ہے، انہوں اللہ ایک حاجت عمرے دا ثواب عطا کر دیندہ ہے۔ اے روزہ رکھے ہے، کھان پین تو محنت مزدوری پہ کر دا ہے، خواتین گھر دے کماں چ مصروف نے، روزہ رکھیا ہویا ہے، اللہ دی رحمت جوش تے نال آندی ہے، میرے اللہ روزے دا ثواب کتنا ہے، کتنے نفل پڑھو گے اتنا ثواب ملے گا، صدقہ دو گے اتنا ثواب ملے گا، محبت نال پیش آؤ صدقے دا ثواب ملے گا۔ اللہ روزے دا ثواب کنا ہے، اللہ دے نبی فرماندے نے نفلی روزہ ہے نا جڑا رکھ لوے تے فرضی ہے نا، نفلی روزہ رکھ لیندہ ہے صبح تو لا کے شام تلک، اور نفلی روزے واسطے سحری ضروری نہیں، یہ یاد رکھ لا۔ نبی علیہ السلام کار آندے ایسا عرض کر دیاں نے محبوب دوں جی کھان نو کچھ نہیں، ساریاں بیویاں کو کھان نو نہیں ملیا، آپ فرماندے نے میری بیویوں میں روزہ رکھ لیا، رات نو نیت روزہ فرضی ہوئے، رات نو نیت کر کے سونا ہے روزہ رکھنا، اے نفلی روزہ بندہ بغیر سحری تو بھی رکھ سکتا ہے، رات نیتوں بغیر بھی نفلی روزہ رکھ سکتا ہے۔ نبی فرماندے نے جڑا بندہ نفلی روزہ رکھدا ہے، پرندیاں دے اندروں کوے دی سب تو لمبی عمر ہوندی ہے، جنی زندگی گزار کے بڑھا کوا ماردا ہے، اینا اللہ نفلی روزے دار نو جنت دے قریب کر دیندے نے تے جہنم دی دوری عطا کر دیندے نے۔ رمضان دا روزہ نبی علیہ السلام نے فرمایا، اللہ حدیث قدسی ہے نا، الصوم لی وانا اجزی بی، روزہ میرے واسطے دی جزا بھی میں دواں گا۔ بیکی اندر روایت موجود ایک بندہ ہوندا ہے، اللہ فرماندے نے میرے بندے آ جانا، اے دسیا جاندا ہے، لوگ آندے نے اللہ انہیں میرے انہیں پیسے دینے نے، انہیں آزیاتی کیتی ہے، فلاں ویلے منو پریشان کی او دیاں نیکیاں بڑھیاں جا رہیاں نے، حتیٰ کہ نیکیاں موک جاندیاں نے۔ اللہ دے اجے لوگ آ رہے نے نا، حقوق العباد دا خیال رکھیا کرو، اور قیامت والے دن دنیا دا غریب آدمی ہو نہیں، اور جدے کو مکان نہیں، اور دنیا دا غریب آدمی ہو نہیں، جدے کو فیکٹری نہیں، دنیا دا غریب آدمی ہو نہیں، اور جدے کو دنیا دا کاروبار تے سیاست تے چدراہٹ نہیں، اور غریب بندہ ہووے، قیامت والے دن نیکیاں لے کے آئے، حقوق لے بعد دی وجہ تو بعد جہنم دا ایندھن بن جائے۔
اللہ اکبر۔ اے فریتے کہندے نے یا اللہ لوگ آ رہے نے، فرمایا انہاں نوں ہی میں اجر دے دینا، انہیں روزے رکھ کے آیا ہے رمضان دے، میرا بندہ میری بندی، اللہ دی رحمت ٹھاٹھا ماری ہوئے گی، اللہ انہوں جنت وچ باب ریان دا داخلہ عطا کر دیں گے۔ اللہ اللہم جعلنا منہم، اے اللہ سانو اس پاکیزہ جماعت دے اندر شامل فرمائینا۔ ذرا دیکھو نا، غور کرو، اے اللہ دی رحمت دے نال ایک جیڑی اے افطاری دے ویلے بندہ کھاندا پیندا نعمتاں اللہ دے فضل دے نال، اور جیڑے عام طور تے روایت مشہور ہے اگر کچھ بھی نہ ملے تے نمک نہ ہی روزہ افطار کر لو، اے موضوع من گھڑت بات ہے، کھجور دے نال کرو یا پانی دے نال، جیڑی بھی چیز انہاں دے نال روزہ افطار کرن دی نبی پاک نے تلقین فرمائی ہے۔ اور نبی علیہ السلام سحری دے ٹائم ہی تا کھجوراں کھاندے سن، افطاری دے ویلے بھی کھجور نال افطاری پسند فرماندے سن۔ اللہ اکبر اللہ اکبر۔ روزے دار نو اگر الٹی آ جائے، اپنے آپ جناب مرد نو آ جائے، عورت نو آ جائے، ایک آ جان چار آ جان، اے دے نال روزہ افطار نہیں جے ہوندا، روزہ ختم نہیں جے ہوندا، او خوشبو دے نال روزہ افطار نہیں جے ہوندا، مسواک تے پیسٹ کرنا روزہ نہیں جے ٹوٹدا۔ اللہ اکبر کبیر۔ اے روزے دے نال اپنی زندگی سونی انداز نال گزار رہے ہیں۔ آئیے ذرا غور کرو، اللہ پاک نے زمین دے اندر، بستی دے اندر، ہر قصبے تے شہر دے اندر بڑے ہی کار نے، لیکن اللہ نے عظمت دیتی ہے تے مسجد دی زمین اللہ نے سرداری عطا کیتی ہے۔ اے پتھر بڑے ہی سونے نے، حجر اسود نو اللہ نے سرداری عطا فرمائی ہے۔ اے قصبے تے شہر تے پنڈ بڑے نے، مکہ المکرمہ نو اللہ پاک نے سرداری عطا فرمائی ہے۔ مہینے 12 نے، رمضان المبارک نو اللہ نے برتری عطا فرمائی ہے۔ انبیاء 1,44,000 نے، لیکن سرداری آمینہ دے لال محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اللہ نے عطا فرمائی ہے۔ اس کائنات دے اندر زندگی بسر کرنے والے لوگوں، اے مسجد دی جڑی جگہ ہے نا، حدیث پاک دے اندر آندا ہے قیامت نو اللہ انو ایک بدن عطا کر دوے گا، اے دے نمازی، خیال رکھنے والے، پیار کرنے والے، تعاون کرنے والے، آباد کرنے والے، اللہ اے دے تے سوار کر کے تے جنت تک پہنچا دیں گے۔ اللہ اکبر اللہ۔ آئیے ذرا غور کیجئے، اللہ نے سرداریاں، اے جناب بڑیاں کتاباں اللہ نے اسمانی بھی بھیجیاں، قرآن نو اللہ نے سرداری عطا فرمائی، ہر نبی دی امت نو پیدا فرمایا، نبی پاک دی امت نو اللہ نے ساریاں نبیاں دیاں امتاں تے سرداری عطا فرمائی۔ امام کائنات فرماندے نے قیامت دا دن ہوئے گا، آدم علیہ السلام تو لا کے آخری نبی دے امتیاں تک 120 صفاں جنتیاں دیاں ہونگیاں، اور 80 صفاں نبی فرمان دے نے اللہ میری امت جنت دے وارثاں دیاں اللہ بنا دے۔ اے جناب راتاں بڑیاں نے، لیلۃ القدر ساریاں راتاں تو اعلیٰ۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ نے عظمتاں عطا کیتیاں نا۔ مہمان رب دا مہینہ ہے یارو، رمضان رب دا مہینہ ہے یارو، بخشش دا اعلیٰ خزینہ ہے یارو۔ مہمان رب دا مہینہ ہے یارو، بخشش دا اعلیٰ خزینہ ہے یارو، لٹ لو بہاراں رمضان آیا، لٹ لو بہاراں۔ اور قرآن دی تلاوت نال ورتل القرآن ترتیلا، من كان رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه۔ اور جڑا راتاں دا قیام کردے رمضان دے اندر، اللہ دے پچھلے سارے گناہاں نوں معاف فرما دے گا۔ اللہ اکبر کبیرہ۔ لٹ لو بہاراں رمضان آیا،
दुआ करो एहो महीना ही होवे, मक्का भी होवे मदीना भी होवे। कह दो आमीन। और दुआ करो एहो महीना ही होवे, मक्का भी होवे मदीना भी होवे। अफतारी दे वेले ज़मज़म खजूरा जन्नत विच मिलसन सोनिया होरा। अल्लाह अकबर कबीरा। अल्लाह दी रहमत है। क़यामत वाली कामयाबी अगर चाहते जे, जहन्नम दियां आज़ादियां बाबुरियां दे अंदरों दाखला चाहते जे, उस सख्त गर्मी दी शिद्दत दे अंदर हौज़े कौसर दे जाम चाहते जे, अज कायनात दी जिंदगी दे अंदर रोज़ियां दा एहतमाम कर लो। अल्लाह अकबर कबीरा। रातां दे क़याम दा फिक्र कर लो। मालिक दे फजल दे नाल ये जिस वक्त बहारां नेकियां दियां हो जाणगियां। अल्लाह अकबर ते क़यामत वाले दिन अल्लाह इज्जतां ते शाना अता फरमाएगा। प्यारे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, एक बंदा जमीन बेच रहा है, दूसरा बंदा जमीन खरीद रहा है। बुखारी अंदर वैत मौजूद है। इस जमीन का खरीदार जेड़ा है ना, ओदे अंदर हल पिया जो होंदा है, वो जमीन नूं पद्धर पिया करदा है, जरखेज करने वास्ते नरम कर रहा है। ये खरीदण वाले ने खरीद लई है, वेचण वाले ने जमीन वेच दी है। ये काम करदा है, एक दिन दो दिन चंद दिन गुजर के काम करदे आ, ये काम करदियां एक जगह ते पहुंचदा है। ये वेखदा कि ओदे अंदरों एक कड़ा जां वड्डा सारा मटका निकलदा है, ओदे अंदर सोना ते सीमो ज़र मौजूद है। इन्हें मटका ले लिया, उथे ही बंद कर दिता है। जिहदे कोलों जमीन खरीदी है ओदे दरवाजे ते चला गया, दरवाजे ते दस्तक दी है। वह कहन लगा, आने वाला बंदा कहंदा, जी जनाब किवें होने होए भाई जी, की गल है, की मामला है, ये तुसीं किस काम आए? कहन लगे, मेरे वीर तेरे कोलों जमीन खरीदी सी, अगर मैं खजाना मैं नहीं हूँ तेरे कोलों खरीदिया, लिहाजा तेरी अमानत इनू वापस लै ला, जाके ते मटका अपने खजाने वाला लैके आ जा। ये लैन वाला भी दीनदार है, खैर जनाब वेचण वाला भी मुतकी है। वह कहता, ना ना मेरे वीर, मैनू पैसों की जरूरत सी, मैं जमीन इसलिए वेची सी, अगर मेरे कोल पैसे मैनू खजाने का पता हुंदा मैं ते बंजर जमीन छड़ के छड़ दी सी, जरखेज जमीन ते काम करदा रहा। वह कहता, खजाना तू ले ला, ये कहता खजाना तू अपने कोल रख ला, किसे दना बंदे नू बुलाया जांदा है। ये दोवें ईमान वाले ने। अल्लाह अकबर। इन्हां नू पता है अल्लाह दे सामने पेश होना, ये समझदे ने वमल हयात दुनिया इल्ला मताउल गुरूर। ये दुनिया अर्जी जी जिंदगी है, उखरवी जिंदगी दी कामयाबी चाहने वाले ईमान वाले मुतकीन दोने खजाना नहीं ले रहे। एक दना बंदा के कहंदा है, जनाब इस तरह करो, ये तुहाडा कोई एक दा बेटा एक दी बेटी है, इन्हां दोनों दा निकाह कर दिता है ते खजाना उन्हां दी औलाद नूं मुंतकिल कर दिता है। व मैं यत्तकिल्लाह यजअल लहू मखरजा। जेड़ा बंदा मुत्तकी बन जाए, परहेजगार बन जाए, अल्लाह पाक उहदे वास्ते आसानियां दे दरवाजे खोल के दुनिया आखिर दे अंदर इज्जतां अता करदा है। इन अकरमकुम इंदल्लाहि अतकाकुम। और रोजे मुत्तकी बनाने वास्ते आए ने, परहेजगार बन जाओ, अल्लाह वाले बन जाओ, अल्लाह दी जिक्र वाले बन जाओ, अल्लाह दी इबादत वाले बन जाओ ना। इन्हां दोनों नूं अल्लाह ने खजाना दे दिता है ना, ईमान वाले बन जाइए। अल्लाह अकबर। नबी पाक दा कलमा पढ़ के ना अल्लाह दे ओदे रसूल दी अतात आखे लगन वाले काम कर लिए, अल्लाह इज्जतां अता फरमा देगा। इमाम इब्ने सिरीन रहमतुल्लाह अलैह ऐसे
دھیاندار بندے نے رمضان دا بار بار مہینہ کسی دی زندگی دے اندر 40 دفعہ 20 دفعہ 10 دفعہ آیا ہے روزے بھی رکھے جا رہے نے دودھ دے وچ ملاوٹ بھی کیتی جا رہی اے روزہ نہیں کہندا روزہ اپنی جگہ تے ملاوٹ کراں گا دیہاڑی بن جائے گی اے مرچاں چ ملاوٹ کرے گا دیہاڑی بن جائے گی اللہ اکبر نمک دے اندر پتھر جناب ملا کے دے داں گا دیہاڑی بن جائے گی مولوی جی تسی نہیں سمجھ دے اے دنیا ایک طرف ہے نماز اپنی جگہ تے اے توکھا دے فراڈ اپنی جگہ تے وَإِذَا تُمِنَ خَانَ او خائن بندہ منافق ہویا کردا ہے وعدے دی خلاف ورزی کرنے والا منافق ہویا کردا ہے او دیانت امانت والا بندہ نہ ہوئے تے منافق ہویا کردا ہے جھوٹا بندہ منافق ہویا کردا ہے نا اللہ اکبر امام ابن سیرین نے قرضہ لے کے تے کاروبار شروع کر لے 40 ڈرم زیتون دے بھرے نے تے ملازم غلام آ کے کہندا شیخ جی میں دیکھے ہے ایک ڈرم دے وچوں مریا چوہا نکلیا تے امام ابن سیرین تابی نے صحابہ دے شگرد نے فرمان لگے اے 40 دے 40 ڈرم ضائع کر میرا دل نہیں ماندا اس ڈرم دا زیتون میں کھانے دے طور تے استعمال کراں 40 دے 40 ڈرم ڈول دیتے ایمان والا بندہ ہی نا اب متقی و تابی بندہ اللہ اکبر قرضدار نے عدالت دے اندر تھانے کچہری رجوع کی تھی انہاں نوں گرفتار کر لیا گیا نا اے جیل دے اندر پہنچ گئے امام ابن سیرین رحمت اللہ علیہ ایک صحابی فوت ہوندا ہے کہندا میرا جنازہ پڑھاوے تے امام ابن سیرین پڑھاوے اے جناب درخواست پیش کیتی گئی غسل دیتا صحابی نو جنازہ پڑھایا امام ابن سیرین رحمہ اللہ نے اس تو بعد واپس جیل دی طرف جا رہے نے ساتھی ملدا ہے اے استاد جی اپنے کار تے چکر لا لو اپنے بچیاں نو مل کے چلے جایا جے امام ابن سیرین فرماندے نے دیانتداری نہیں خیانت ہو جائے گی مینوں جنازے واسطے اجازت ملی ہے عدالت دے قاضی دے کولوں اے مینوں جناب جیڑا جج ہے نا انہیں اجازت جنازے تے تدفین صحابی واسطے دیتی ہے اجازت میں اپنے گھر چلا جاواں گا خیانت ہو جائے گی پھر جناب جیل دے اندر چلے گئے اللہ اکبر ویکو صحابی چاہندا ہے اے اینا دیندار میرا جنازہ پڑھاوے تے میرا شاگرد تابعی ابن سیرین پڑھائے اللہ اکبر تقوی روزے دے نال تقوی زندگی دے اندر آ جائے گا حضرت جناب عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ بڑے سخی سن حضرت خباب بن ارت رضی اللہ عنہ بڑے سخی سن حضرت خباب بن ارت رضی اللہ عنہ دا جڑا دروازہ سی نا دروازے دے باہر انہوں نے چھوٹا جا تھڑا جا بنایا سی اور او دے وچ دولت رکھی سی تے ملازم نوکر کھڑا ہے جیڑا بھی آوے جننے پیسے چاہی دینے اتھوں لے کے تے چلا جاوے ایک قرضہ بھی نہیں تے او دے واسطے حلال نہیں خباب بن ارت رضی اللہ عنہ عبداللہ بن عمر رضی اللہ عنہ بڑے ہی مہمان نوازن حدیث پاک چاہتا ہے جڑا کسے دی افطاری کرائے گا اللہ پاک دی ایڈی رحمت ہوئے گی افطاری کرنے والے دے ثواب چ کمی نہیں ہوئے گی افطاری کران والے نو اللہ برابر روزے دے برابر ثواب عطا فرمائے ایک دن جدوں میں کھانا کھان لگ دے نا تے انہاں دا دل ہوندا میرے نال کوئی بیٹھ کے کھانا کھائے انہاں دی بیوی بڑی پریشان ہوئی نیک بیویاں اللہ پاک سبھناں نو عطا فرمائے سارے دیاں بیویاں نو بیٹیاں نو ماواں نو سانو سبھناں نو اللہ نیک صالح بنائے تے بیوی سوچ دی ہے میرا شوہر بعض اوقات نو کھانا بہت کم ملدا ہے لوگاں نو بلا بلا کے کھانا کھلاندا ہے انہاں ایک دن بہت زیادہ کھانا تیار کروا لیا انہاں دی بیوی نے لوکاں دے پیغام بھیج کے انہاں دے گھراں چ کھانا دے دیتا چوک چ کھڑیاں ہو کے کھانا دے دیتا نال دی بستی دے وچ لوگاں نو کھانا کھلا دیتا عبداللہ بن عمر دے سامنے دسترخوان سجا دیتا ہے او جڑا سخی بندہ ہوئے جڑا مہمان نواز اللہ انہوں ضائع نہیں کر دے بلکہ اللہ اپنی رحمت نال برکتاں عطا فرمان دے نے کھانا رکھیا تے کہندے نے بیوی مسکرا رہی ہے بڑی خوش ہے آج میرا شوہر جی بھر کے کھانا کھائے گا عبداللہ بن عمر رضی اللہ عنہ نبی علیہ السلام نے فرمایا راجل صالح عبداللہ بن عمر نیک آدمی ہے
खाने की तरफ हाथ नहीं वधा रहे ते फरमांदियां ने की गल है मेरे सरताज तुसी खाना तनावल फरमाओ अज किसी ने लभना खाना खाने वाले ने अज तुसी जी भर के खाना खाओगे कहन लगे वजह की है कहन लगी फलां फलां इलाकों च भी खाना भेजता है गुलामां नूं भी दे दिता है चौक से इधरों सज्जों खब्बे लभ के भी दे दिता है फलानी बस्ती च फलां फलां घरां च भी भेज दिता है अखां च आंसू आ गए कहन लगे अल्लाह दी ये बंदीए तेनू नहीं सी पता जो मैं किसी नूं खाना खिलांदा सा मैनू फेर ही सुकून नाल खाना खादा जांदा सी मेरा दिल नहीं करता खाना खाण नूं सारियां चीज़ां चुक के ला अल्लाह अकबर अब्दुल्ला बिन उमर रज़ी अल्लाह अन्हु नाल गुलाम ते पैसे भी कोल ने न रस्ते दे अंदर एक चरवाहा मिल जांदा है रमजान दा महीना नहीं आम दिन अरब दी गर्मी बड़ी मशहूर है न अब्दुल्ला बिन उमर रज़ी अल्लाह अन्हु एक बकरियां दे चरवाहे गुलाम नूं आखिया ए जेड़ा तू जानवरां नूं चरा रहा बकरियां नूं इंज करना सानू इस बकरी दा दुध पिला दे नाल तेनू पैसे दे देने ये जेड़ा गुलामी हैगा बकरियां दा चरवाहा है हदीस सुन ला ना नबी पाक ने फरमाया ही हर नबी ने बकरियां चराइयां ने और जेड़े घर दे अंदर बकरी हुंदी है अल्लाह दियां रहमतां दा नज़ूल हुंदा ही एक और हदीस समाज फरमा ला और जेड़ा बंदा दुनिया दे अंदर एक बकरी जनाब दुध देने वाली और किसी गरीब नूं किसी बेवा औरत नूं किसी मस्कीन नूं दे देंदा है ओनू कहंदा आ ले ला अब बकरी मैं तेनू तोहफा दे दी है सदका कर दिता है ना अल्लाह अकबर नबी अलैहि सलाम ने फरमाया इस बकरी दूध देने वाली दे सदके दी वजह तो अल्लाह दे ते जन्नत नू वाजिब फरमा देंदे ने ए बकरियां दा चरवाहा है ना अल्लाह अकबर इनू डाके आखे तू इंज करना है कि जनांदा मेरा ते रोज़ा मैं किवें करा मैं ते आप गुलाम है फलां यहूदी दा ए ते खयानत हो जाएगी ओ कहंदे ने किड्डा नेक बंदा इन्नी शिद्दत दी गर्मी दे अंदर गर्मी दी हालत दे अंदर नफली रोजे दी हालत कहंदा मैं खयानत नहीं करांगा दुध नहीं दवांगा आंदे ने एडा बड़ा रेवड़ है पैसे लै ला ये जानवर असीं ज़िबा करने आ गोश्त तेनू भी खिला दिन्ने आ ते तेनू पैसे भी दे दिन्ने आ यहूदी तेरे मालिक नू केड़ा पता चलना ए गुलाम कहंदा ऐन अल्लाह मेरा अल्लाह किते वे अल्लाह वेख रहा है ना अखां दे विच आंसू ने ना रोई जांदा है अजे गनाह नहीं कीता ये परेशान हो जांदा है आंसू बहाई जांदा है अब्दुल्ला बिन उमर रज़ी अल्लाह तआला अन्हु ने ना ए उस बंदे दी दयानत वेखी है ते कल्ले बह जांदे सन और रोजे आए ने तकवे वास्ते आंदे ने ओ गुलाम ओ मैनू दस ते सही ना ओ की कहंदा सी ऐन अल्लाह ओ जनाब उथों चले ना निकले इस यहूदी दे मालक जेड़ा सी ना ओनू इस तरीके दे नाल ए अल्लाह अकबर कबीरा ए जनाब जाके पैसे दे दिते ने नाल गुलाम दे पैसे दे दिते ने नाल सारे रेवड़ दे पैसे दे दिते ने ए शाम नू रोजेदार गुलामी ना अल्लाह अकबर ए जाके कहंदा याद रख ला एक बंदे नू सीमो ज़र मिल जाए सोना मिल जाए एक बंदे नू 10 तोले सोना अचानक मिल जाए पूरी जमीन दा सोना मिल जाए चांदी मिल जाए हीरे जवाहरात मिल जाए सल्तनत मिल जाए चदराहट मिल जाए सारी कायनात मिल जाए और गराबा मसाकीन और गरीब मुसलमानों जेड़ी दौलत अल्लाह ने ईमान दी अता फरमाई है आखिरी नबी दा उम्मती बनाया है और सारी कायनात दे खजाने एक तरफ ईमान दी दौलत एक तरफ और सारी दुनिया दी जिंदगी एक तरफ और तकवे दी जिंदगी एक तरफ सारी दुनिया दे मामलात एक तरफ नबी पाक दी गुलामी एक तरफ अल्लाह दी कसमें सारियां चीज़ां नाम ही होण हालांकि नेमत अल्लाह सारियां नूं अता फरमाए बरकत दा नज़ूल फरमाए हदायत अता फरमाए इस्तकामत अता फरमाए गैरत अता फरमाए अमानत जनाब अता फरमाए ईमान दियां दौलतां दे देवे ते सब तो वड्डा खजाने वाला
اللہ اکبر۔ نبی علیہ الصلوۃ والسلام دا صحابی کہندا ہے عبداللہ بن عمر او غلام دی گل یاد آئی، این اللہ یوسف علیہ الصلوۃ والسلام نے سورہ یوسف پڑھ لئی، اور جڑی جناب زلیخا بعد کہندے نے بڑی نیک سی، انہوں جوانی مل گئی، دوبارہ نکاح ہو گیا، اور یاد رکھ لو بے حیا زانیہ بدکار عورت ہے، حضرت جناب یوسف علیہ السلام نو بدکاری دی دعوت دیندی ہے، سب من کرتے کسے نے، ایسی کوئی بات نہیں، اور نبی تے تہمتاں لائیں، نبی یوسف تے رل مل کے معاذ اللہ انہوں کوئی بھی معاملہ نہیں ہوئے، دیندار کوئی نہیں سی، سلام سمجھ دینے، اللہ پاک دیکھ رہے نے، انہوں نے برائی نہیں ہو کی تھی، اللہ پاک نے سارے دروازے کھول دیتے نے، یا ایوہ الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون، او ایمان والے او تقوی والے بن جاؤ، اور جدو نمازاں پڑھیا کریں رات دی طریقی اندر اٹھ کے، اور جناب کونے روزے آ رہے ہیں اللہ تعالیٰ دے فضل دے نال، رات نو طریقی دے اندر ایک پاسے بہ جائیں، اپنے گناہاں نو سامنے رکھ کے کہی جی میرے ربا میرے کولوں آ بھی گناہ ہویا، حالانکہ اللہ نو پتہ ہے اللہ فلامی زیادتی ہوئی ہے، فلامی برائی ہوئی ہے، میرے اللہ منو معاف کر دیں۔ حضرت علی رضی اللہ عنہ نماز پڑھن لگ دینے، وضو کر دیاں کپ کپی تاری ہے، پریشان غم زدہ نے، علی جی وجہ کی ہے، کہنے لگے اللہ دی ذات بہت بڑی ہے، اور جے دے اگے میں جناب سجدہ کرنا ہے، اے قیام کرنا ہے، نہ کھڑے ہونا ہے، منو ڈر پہ لگ دینا، میرے کول کو جنین، میں تے جناب اللہ دی عبادت کرنی ہو دی شان بہت بڑی ہے، اور والی من خاف مقام ربی جنتان، اللہ اپنے ڈرن والیانو اللہ دوریاں جنتاں دا وارث بنائے گا، ان للمتقین مفازا حدائق و آنابا وکوائب ترابا وکاسا دہاقا لا يسمعون فيها لغوا ولا كذابا جزاء من ربك عطاء حسابا۔ اور نیکوکار لوگ جنت دے اندر ہونگے، اور جنت دے بالا خانیاں دے اندر ہونگے نا، اے روزے دارانوں باب الریان چو داخلہ ملے گا، اور صدقہ کرنے والیاں اور صدقے دے باب چو داخلہ ملے گا، نمازیاں نماز والے دروازے چھانی داخلہ ملے گا، اور ذکر کرنے والے اور جنت دا دروازہ لا حول ولا قوت الا باللہ، اس دروازے تھانی اللہ داخلہ عطا فرمائے گا، مجاہدین شہدانوں بابو جہاد تھانی اللہ داخلہ عطا فرمائے گا، روزے دارانوں بابو ریان تھانی اللہ داخلہ عطا فرمائے گا، اور متقین واتے اللہ نے جنت اور عدت للمتقین، اللہ نے جنت تیار کر دیتی ہے، وَمَنْ كَانَ يَرْجُو لِقَاءَ رَبِّهِ وَلْيَعْمَلْ عَمَلًا صَالِحًا وَلَا يُشْرِكْ بِعِبَادَةِ رَبِّهِ أَحَدًا۔ اور جڑا آخرت ایمان رکھتا ہے مسجد دے اندر آنے والو مرکزی عباد الرحمن دے نمازیو، اللہ دے فضل و کرم دے نال اس بستی یاد رکھ لو، اور بستیاں دے اوپر اور جس طریقے نہ ساڑھا 30 چک پنڈ دا نام ہے، کوئی پلاٹ کہے گا، کوئی بستی کہے گا، اسمان تے اے علاقیاں دے نام، اور تکی رام دوالی اور کتے جناب فلانی جگہ تے فلان نام، اور کوئی سکھ دے نام تو نام، اور یاد رکھ لو مرکزی عباد الرحمن دے نمازیو، اللہ تعالیٰ دے ہاں اللہ دے نیک بندیاں تو نام ہے بستیاں دے، اللہ دے پیاریاں دے ناماں تو نام نے، اللہ دے محبوب بندیاں تو نام نے، اور جدوں فریتیاں دیاں ڈیوٹیاں لگ دیاں نے ہوندے جاندے نے اللہ دی رحمت دے نال، اے جڑے جناب اس طریقے دے نال بہاراں آ جاندیاں نے، اے اللہ پاک دی رحمت دے نال، اور جڑا بندہ اللہ قیامت نو فرمان گے این جیران، اور میرے گوانڈی کتے نے، اللہ سانو اپنے پیاریاں شامل کر لیں، وقال النبی صلی اللہ
علیہ وسلم من بنا للہ مسجدا بنا اللہ لہ بیتا فی الجنہ، اللہ دی رضا واسطے مسجد بنائی ہے۔ حدیث پاک دے اندر آندا ہے او کوکی دے ال نے جنی جنے مسجد بنائی اللہ نے دا بدلہ جنت رکھ دیتا ہے۔ حالانکہ کوکی دے ال نے چ بندہ نماز نہیں پڑھ سکدا، حدیث پاک دے اندر آندا ہے او کنے لوگ نے، کنے افراد نے، او کنیاں اللہ والیاں نے نا، اور جنہاں نے مسجد دے نال تعاون کیتا ہے او کنے لوگ نے او جڑی مسجد دی دیکھ بھال کردے نے۔ اللہ جی تیرے گوانڈی کہڑے نے، تو تیرے تیری نے۔ اللہ فرماندے نے جڑے میرے مسجداں والے نے میرے گوانڈی نے، اور جنوں اللہ اپنے فضل دے نال اپنا گوانڈی کہہ دے گا او دا دنیا دے وچ آن دا اللہ مول ہی پا دین گے۔ اللہ اکبر کبیرہ۔ نبی ابراہیم و اسماعیل علیہ السلام نے بیت اللہ تعمیر کر دینے، آخری نبی اللہ کو منگے ہے۔ نبی سلیمان علیہ السلام نے نا اے بیت المقدس تعمیر کر رہے نے، جنات نو متی کر دیتا ہے، موت دا ویلا آ گیا ہے، چھڑی لے کے کھڑے نے نا، موت آ گئی ہے، لیکن انہاں دے کام جڑا ذمہ لایا ہے ملک الموت ہوندا ہے، نبی دی شان ہے، او پرندیاں دیاں بولیاں چرندے پرندیاں حاضریاں لاؤن والے اور جنات جڑے متحد کر دیتے ہیں۔ اور نبی سلیمان علیہ السلام رب اوزعنی ان اشکر نعمتک اللتی انعمت علی وعلی والدی وان اعمل صالحا ترضاه واصلح لی فی ذریتی انی تبت الیک وانی من المسلمین۔ اللہ دا شکر کر دینے۔ اور فلن فرشتہ ہوندا جبرائیل وی نال ہے، ملک الموت نے آکھیا موت بھی آ جانی ہو، بیت المقدس بنن تو نہیں رہنا۔ حدیث پاک دے اندر ہوندا ہے قبراں دیاں زیارتاں تے کریا کرو نا، اے قبراں نو یاد ذکر کرن دے نال جا کے زیارتاں کرن نال تانوں موت دی اپنی تیاری مل جائے گی۔ بیت المقدس واسطے سفر دی اجازت ہے، بیت اللہ واسطے سفر دی اجازت ہے، مسجد نبوی واسطے حاضری جڑا مسجد نبوی ایک نماز پڑھے گا 1000 نماز دا ثواب ملے گا، بیت اللہ جے ایک پڑھے گا 1,00,000 نماز دا ثواب ملے گا۔ اللہ اکبر کبیرہ۔ اے اللہ دے پیاریاں جدوں تو نماز پڑھے گا نا، اللہ دے روزے داراں اور سخاوت کرے گا، افطاریاں کرے گا، افطاریاں کروائے گا، اللہ دیاں رحمتاں تینوں لپیٹ لین گیاں، اللہ تھوڑے رزق چ زیادہ برکتاں دے دے گا۔ اس لیے سانو سبراں نو چاہیے یہ سمجھ لئیے اللہ پاک نے دنیا تے بھیجے ہے او کیتی رب پیاریاں لئی جنت تیار، کیتی رب پیاریاں لئی او جنت تیار، آجا کر لے تو اللہ نال پیار، اچے اچے سونے سونے کوٹھیاں محل نے خدمت لئی تیرے غلمان پل پل نے، کھان لئی تیرے لئی میٹھے سونے پھل نے، کیتے سیب کیتے کیلا او کیتے انار، کیتی رب پیاریاں لئی جنت تیار۔ اللہ سانو سبنا نو جنت دا داخلہ عطا فرمائے۔ او شراب تیرے پین نو، او شہد تیرے کھان لئی، او شراب تیرے پین نو، او شہد تیرے کھان لئی، ریشمی لباس تیرے گل وچ پان لئی، او سونے دے پلنگ تیرے آرام فرمان لئی، ہار سونے چاندی دینے او تیرے لئی تیار، او کیتی رب پیاریاں لئی جنت تیار۔ اڈن والے اونٹ کوڑے او ہون گیاں تیریاں سواریاں، اللہ سانو صبراں نو عطا فرمائے۔ اللہ اکبر۔ اڈن والے اونٹ گھوڑے او تیریاں سواریاں لے کے تینوں مارن گے او جنت اڈاریاں، بھول جا سے تو دنیا دیاں غم خاریاں، ہوگا تو خوش ویکھ جنت بہار، کیتی رب پیاریاں لئی جنت تیار۔ اللہ اکبر۔ یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم